کہ اچے نال پریت تے میں نیواں، اچے نال پریت تے میں نیواں، ویکھاں اپنی خامی تے ڈر آوندا اے۔ اوہدی شان القاباں توں بہت اچی، او لواں اسم گرامی تے ڈر آوندا اے۔ اوہدی شان القاباں توں بہت اچی، او لواں اسم گرامی تے ڈر آوندا اے۔ توجہ۔ تے قاعدہ ادب چوں فیل ہے ذات میری، قاعدہ ادب چوں فیل ہے ذات میری، او جے کر دیواں سلامی تے ڈر آوندا اے۔ او کدھرے پیر سردار نہ تھڑک جاون، او کراں دعویٰ غلامی تے ڈر آوندا اے۔ او کراں دعویٰ غلامی تے ڈر آوندا اے۔ کدھرے پیر سردار نہ تھڑک جاون، او کراں دعویٰ غلامی تے ڈر آوندا اے۔ کہ مینوں اپنی راہ وچ سلطانا بس نین وچھان لئی رکھ لے۔ او کمی رکھدے لوگ تعارف لئی، او مینوں نسب ڈسان لئی رکھ لے۔ او کمی رکھدے لوگ تعارف لئی، او مینوں نسب ڈسان لئی رکھ لے۔ تے ہر سفر دے وچ اے لجپالا، یا رسول اللہ، یا رسول اللہ، ہر سفر دے وچ اے لجپالا، ہر سفر دے وچ اے لجپالا، بس نال لجان لئی رکھ لے۔ او بھاویں حبشی ہاں، پر حبشی نوں او نعلین اٹھان لئی رکھ لے۔ او بھاویں حبشی ہاں، پر حبشی نوں نعلین اٹھان لئی رکھ لے۔ تے جیہڑا بندہ محمد و آل محمد دا مانی بیٹھا ہے، جیہڑا اس گھر دا غلام ہے، آپ دی نذر قطعہ اک پیش کر رہے ہیں کہ جگہ جگہ تے اسی جانے ہاں، الحمدللہ، اس سرکار دی آل دی محبت، انہاں دا صدقہ اسی کھا رہے ہاں۔ تے جگہ جگہ تے جا کے عزت ملدی، او عزت کنہاں دی بدولت ملدی ہے، آپ دی نذر کر رہے ہیں عرفان بھائی کہ اس لیے میری زمانے میں پذیرائی ہے، اس لیے میری زمانے میں پذیرائی ہے کہ میں نے حسنین کے صدقے میں ضیا پائی ہے، کہ میں نے حسنین کے صدقے میں ضیا پائی ہے۔ توجہ۔ اور دیا جو واسطہ سیدہ دیا جو واسطہ سیدہ جناب زہرا کا، تو بات بن ہی گئی۔ ارے میں نے یہ بات کئی بار آزمائی ہے، کہ میں نے یہ بات کئی بار آزمائی ہے۔ کیوں کہ لجپال پریت نوں توڑدے نہیں، او سجنا، لجپال پریت نوں توڑدے نہیں، او جیہدی بانہہ پھڑ لین اوہنوں چھوڑدے نہیں۔ کہ میں نے یہ بات کئی بار آزمائی ہے، میں نے یہ بات کئی بار آزمائی ہے۔ تے جیہڑا بندہ اس گھر دا غلام ہو جاوے تے فیر اوہنوں جگہ جگہ تے جان دی لوڑ نہیں پیندی۔ کہہ چھوڑو ذرا سبحان اللہ۔ ماشاءاللہ، اچی کہہ چھوڑو ذرا سبحان اللہ۔ تے جیہڑا بندہ اس گھر دا غلام ہو جاوے، اس گھر دے ٹکڑے کھا لوے، جگہ جگہ تے جان دی لوڑ نہیں پیندی۔ کتاب دی نذر کر رہیا واں کہ بوہے بوہے توں منگن دی لوڑ کوئی نہیں، ایسا خیر حضور نے پا چھڈیا۔ او رہی فکر نہ دوواں جہان دی اے، او کرم انج دا خاص کما چھڈیا۔ او رہی فکر نہ دوواں جہان دی اے، او کرم انج دا خاص کما چھڈیا۔ توجہ، تے اجڑے ہوئے ظہیر ویران دل ناں، اجڑے ہوئے ظہیر ویران دل نوں اپنے کرم دے نال وسا چھڈیا۔ او دے کے صدقہ بتول دے پتراں دا، میری کلی نوں رنگ لا چھڈیا۔ او میری کلی نوں رنگ لا چھڈیا۔ دے کے صدقہ بتول دے بچیاں دا، او میری کلی نوں رنگ لا چھڈیا۔ اور شاہ جی، ایہہ خصوصاً میں اپنے واسطے شعر عرض کر رہیا ہاں، آپ دی نذر، آپ دی سماعت نذر کر رہیا ہاں کہ ایویں مست الست نہیں ذات میری۔ ہاں، ایہہ دوستو، میں پہلوں گل کیتی، جدوں اک پیر دی نظر مرید تے ہو جاوے تے فیر اوہدے دل دی کیفیت کی ہوندی ہے؟ اک پیر دی نظر مرید تے ہو جاوے تے فیر اوہدے دل دی کیفیت بدل جاندی ہے۔ آپ دی نذر شعر پیش کر رہیا ہاں کہ ایویں مست الست نہیں ذات میری، ایہہ خمار سارا کسے اکھ دا اے۔ او سڑیا ہاڑ ساں میں کی برسنا سی، او سارا اثر اے سوہن دے پکھ دا اے۔ او سڑیا ہاڑ ساں میں کی برسنا سی، او سارا اثر اے سوہن دے پکھ دا اے۔ توجہ، تے میں نہیں ککھ دا، او میں نہیں ککھ دا، او میں نہیں ککھ دا، ککھ نہیں کول میرے۔ او میں نہیں ککھ دا، ککھ نہیں کول میرے، او مینوں پتہ وی مول نہ ککھ دا اے۔ او شہنشاہ بغداد دا پیر سجن اے، پردے میرے مسکین دے رکھدا اے۔ او پردے میرے مسکین دے رکھدا اے، شہنشاہ بغداد دا پیر سجن اے، او پردے میرے مسکین دے رکھدا اے۔ اور دوستو، وڈے لوکاں نے ادب دسیا اے مرشد دی بارگاہ چ بیٹھن دا۔ مرشد دی بارگاہ چ بیٹھنا کیویں آ؟ فرماندے نیں کہ بہہ کے پیر فقیر دی بارگاہ وچ او دڑ وٹ لئیے، او اچا بولیدا نہیں۔ او مٹی ہو کے مٹی چ رہ پئی اے، او مٹی اپنی نوں ایویں رولیدا نہیں۔ مٹی ہو کے مٹی چ رہ پئی اے، او مٹی اپنی نوں ایویں رولیدا نہیں۔ توجہ۔ تے 14 طبقاں دی رکھدا خبر مرشد، 14 طبقاں دی رکھدا خبر مرشد، او 14 طبقاں دی رکھدا اے خبر مرشد، او رند ہو کے ساقی نوں پھولیدا نہیں۔ او اہل بیت دے ہو کے غلام سجنے، فیر ثابت قدم رہیے، ایویں ڈولیدا نہیں۔ کہہ چھڈو ذرا سبحان اللہ۔ ایویں بول قبول نہ بول بیٹھیں۔ ایویں بول قبول نہ بول بیٹھیں، ہوندے خصم ناراض بڑ بولیاں دے۔ او بولی کوئل تے کاں دی دسدی اے، او بڑے فرق نیں سجنا بولیاں دے۔ او بولی کوئل تے کاں دی دسدی اے، او بڑے فرق نیں سجنا بولیاں دے۔ توجہ۔ تے راضی خصماں دی، او راضی خصماں دی وچ رضا رہنا۔ او راضی خصماں، راضی خصماں دی وچ رضا رہنا۔ او گہنے اے ہوندے اصل گولیاں دے۔ او ادل گئیاں نوں ملن ہزار دھکے، خصماں والیاں نوں جھوٹے ڈولیاں دے۔ او خصماں والیاں نوں جھوٹے ڈولیاں دے۔